أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وصل عليهم إن صلاتك سكن لهم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللہ اللہ کر دے جان نکل جائے میری جان نکل جائے میری آخری وقت ایمان عطاویں ربا رحمت تیری ربا رحمت تیری اللہ اللہ کر دے جان نکل جائے میری جان نکل جائے میری آخری وقت ایمان عطاویں ربا رحمت تیری ربا رحمت تیری دے دیدار اس سونے دا دے دیدار اس سونے دا جد شہر دیاں قسمت اچائیاں کر دے کرم رب سائیاں کر دے کرم رب سائیاں اللہ اللہ کر دے جان نکل جائے میری جان نکل جائے میری آخری وقت ایمان عطاویں ربا رحمت تیری ربا رحمت تیری دے دیدار اس سونے دا دے دیدار اس سونے دا جد شہر دیاں قسمت اچائیاں کر دے کرم رب سائیاں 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 بیماراں دی سونے ربا کر دے دور بیماری کر دے دور بیماری بیماراں دی سونے ربا کر دے دور بیماری کر دے دور بیماری اولاد نورینا دے سب نو کر دے دور لچاری کر دے دور لچاری تینو واسطہ اپنی رحمت دا تینو واسطہ اپنی رحمت دا اج دل دیا ہون صفائیاں کر دے کرم رب سائیاں کر دے کرم رب سائیاں اللہ اللہ کر دے جان نکل جائے میری جان نکل جائے میری آخری وقت ایمان عطاویں ربا رحمت تیری ربا رحمت تیری دے دیدار اس سونے دا دے دیدار اس سونے دا جد شہر دیاں قسمت اچائیاں کر دے کرم رب سائیاں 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 واجب الاحترام بزرگوں اور دوستوں، قابل قدر قابل صد احترام
میری معززات مکرمات اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں، ہر قسم دی حمد و ثناء اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات ببرکت واسطے، آپ دی ذات برحمت واسطے۔ درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان، امام الانبیاء خطیب الانبیاء، کائنات دے سردار، صاحب شرف و کمال، نبی التوبہ و نبی الرحمہ، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، آپ دی ذات اقدس تے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، دنیا دے اندر اللہ رب العزت نے بہت ساریاں مخلوقاں پیدا کیتیاں۔ ساریاں مخلوقاں دے وچوں اللہ رب العزت نے انسان نو ساریاں تو افضل اور اعلیٰ بنایا، اور پھر انساناں دے وچوں بھی اللہ رب العزت نے انبیاء علیہم الصلاۃ والسلام دے گروہ نو ساریاں تو اعلیٰ تے افضل بنایا، یعنی تمام حضرت آدم علیہ السلام دی اولاد دے وچوں، تمام ذریت دے وچوں اللہ نے نبیاں دی جماعت نو چنیا، اور نبیاں دے وچوں بھی اللہ رب العزت نے بعض نبیاں نو بعض نبیاں تے فضیلت عطا فرمائی۔ جس طرح کہ حضرت نوح علیہ السلام نو آدم ثانی کیا جاندا ہے، یعنی دوسرے آدم کیا جاندا ہے۔ نوح علیہ السلام نے 950 سال اللہ دے دین دی تبلیغ کیتی ہے، اور پھر حضرت ابراہیم علیہ السلام جنہ دے وچوں اللہ نے 80,000 نبی پیدا کیتے، 80,000 پیغمبر پیدا کیتے، انہاں نو خلیل الرحمان کیا جاندا ہے، یعنی رحمان دے گہرے دوست کیا جاندا ہے۔ اسی طرح جناب حضرت موسیٰ علیہ السلام نے اللہ رب العزت دے دین واسطے بڑیاں مصیبتاں برداشت کیتیاں، پریشانیاں دا سامنا کیتا، اور فرعون جیسے ظالم انسان دے نال مقابلہ کیتا۔ حضرت موسیٰ علیہ السلام نو کلیم اللہ کیا جاندا ہے، کیونکہ انہوں نے کوہ طور تے جا کے اللہ ذوالجلال نال ڈائریکٹ گل کیتی ہے، ڈائریکٹ باتاں کیتیاں نے، شان مقام انہاں دا بھی بڑا ہے۔ اسی طرح حضرت عیسیٰ علیہ السلام نو روح اللہ کیا جاندا ہے۔ روح اللہ دا مطلب کی ہے اللہ دی روح، یعنی اللہ رب العزت نے حضرت عیسیٰ علیہ السلام نو پیدا کر کے اپنی قدرت دا ایک عظیم کرشمہ دکھایا۔ اللہ رب العزت نے قدرت دی نشانی دکھائی، کیویں حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ نے بن باپ تو پیدا کیتا، کلی ماں دے وچوں اللہ نے پیدا کیتا۔ اے اللہ دی قدرت دی بڑی نشانی ہے۔ اور پھر بچپن دے اندر حضرت عیسیٰ علیہ السلام پنگوڑے دے اندر بولنا شروع کر دیندے نے، اور اپنی ماں دی پاک دامنی دیاں گواہیاں دیندے نے۔ اس واسطے انہاں نو روح اللہ کیا جاندا ہے، اللہ دی روح کیا جاندا ہے۔ مقام انہاں دا بھی بڑا ہے، شان انہاں دی بھی بڑی ہے۔ حضرات ذی وقار، لیکن انہاں سارے نبیاں تو زیادہ شان اور مقام اللہ نے اس نبی نو عطا کیتا جس نبی دا میں تے تو کلمہ پڑھیا۔ اسی بڑے خوش قسمت ہاں، بڑے خوش نصیب ہاں، بڑے بھاگاں والے ہاں کہ اللہ ذوالجلال والاکرام نے سانو او نبی عطا کیتا جدا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ کوئی روح اللہ بن کے آیا، کوئی کلیم اللہ بن کے آیا، کوئی خلیل اللہ بن کے آیا، کوئی نجیب اللہ بن کے آیا، لیکن میں قربان جاواں، میرے آقا فرماندے نے میں حبیب اللہ بن کے آیا، یعنی میں اللہ دا حبیب، اللہ دا پیارا بن کے آیا۔ اور
ایک صفت اللہ ذل جلال نے میرے نبی نو او عطا کیتی ہے جیڑی 1,24,000 کمو پیش انبیاء دے وچوں اللہ نے کسے نو عطا نہیں کیتی۔ او کیے رحمت للعالمین، جویں آسمان دے اتے رب العالمین ایک ایویں زمین دی دھرتی دے اتے رحمت للعالمین ایک، نہ رب العالمین دا کوئی شریک ہے نہ رحمت للعالمین دا کوئی شریک ہے۔ میرے آقا رحمت بن کے آئے نے۔ حضرات میں جیڑی گل کرنا چاہنا، میرے آقا دی ذات بھی رحمت ہے، میرے آقا دی ذات بھی رحمت۔ اللہ فرمانے نے سونیا جب تک تو انہاں وچ موجود ہے میں انہاں تے کوئی عذاب نازل نہیں کر سکدا، کیوں تہاڈی ذات رحمت ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ہر بات بھی رحمت ہے۔ اج بھی سونے نبی دی بات مان کے ویکھو اللہ رحمتاں دا نزول کرے گا۔ سونے نبی دی ہر ادا بھی رحمت ہے، یعنی سونے نبی دی سنت بھی رحمت ہے۔ آپ دی سنت تے عمل کرو اللہ دے کولوں مرتبے ملن گے، عظمتاں ملن گیاں، عزت ملے گی، کیوں سونے نبی دی سنت رحمت ہے۔ اسی طرح سونے نبی دی حدیث بھی رحمت ہے۔ اج بھی جیڑا بندہ حدیث پڑھتا ہے، حدیث سنتا ہے، حدیث نو اگے بیان کرتا ہے، وہ اللہ دی رحمت دا مستحق بنتا ہے، کیونکہ سونے نبی دی حدیث بھی ساڈے واسطے رحمت ہے۔ اسی طرح میرے دوستو اور میرے بزرگوں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دعا بھی مومن واسطے رحمت ہے۔ آپ دی دعا مومن واسطے سکون دا باعث ہے، مومن واسطے عزت دا باعث ہے، اور دعا دی اسلام وچ اہمیت ہی بڑی ہے، فضیلت ہی بڑی ہے۔ دعا بندہ خود کرے تے تاں بھی بڑی گل ہے، بندہ ماں باپ دی خدمت کر کے ماں باپ کو دعاواں لوے، یہ بھی بڑی بات ہے۔ اور بندہ استاد دی خدمت کرے، استاد کو بھی دعاواں لے سکتا ہے، اور بندہ کسے عالم دین دے کو کسے اللہ والے کو دعاواں لے سکتا ہے۔ زندہ انسان دے کو جا کے دعاواں کرانا یہ جائز ہے، کیونکہ سونے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ آپ دے کولوں جا کے دعاواں کراندے رہے، لیکن جدو میرے آقا دنیا تو چلے گئے، سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا دور آیا، آپ دی قبر مدینہ المنورہ وچ موجود ہے، لیکن سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ حضرت عباس نبی پاک دے چچا دے کول گئے، جا کے عرض کردے نے کہ جدو نبی پاک موجود ہوندے سی اسی نبی پاک دے ذریعے دعا کردے سی، یعنی اسی نبی پاک دے کولوں دعاواں کرائی دیاں سی، تے ہن نبی پاک ساڈے وچ موجود نہیں، لہذا تسی نبی پاک دے رشتہ دار ہو، آپ دے چچا جان ہو، لہذا اسی تواڈے ذریعے یعنی تسی ساڈے واسطے بارش دی دعا کرو۔ زندہ انسان دے کولوں، زندہ ولی دے کولوں، زندہ عالم دین دے کولوں جا کے دعاواں کرائیاں جا سکدیاں نے، لیکن جدوں وہ فوت ہو جائے وہ ساڈیاں دعاواں دا مستحق ہے، سانو چاہیے ہے کہ انہاں واسطے جا کے دعا کریے۔ قبرستان جاؤ تے انہاں دے کولوں نہیں بلکہ انہاں واسطے رب کولوں دعا کرو، انہاں واسطے دعا کرو گے اللہ ذوالجلال تواڈے تے بھی رحمت کرے گا، انہاں تے بھی رحمت کرے گا۔ تو میں عرض کر رہا سی کہ خوش نصیب وہ لوگ نے جنہاں نوں ماپیاں کولوں دعا ملدیاں نے، جنہاں نوں اساتذہ کرام دے کولوں دعا ملدی ہے، عالم دین کولوں دعا ملدی ہے، لیکن او لوگ کنے خوش نصیب نے، خوش قسمت نے جنہاں نوں دعاواں بھی ملیاں نے تے سونے مصطفیٰ دیاں ملیاں نے۔ نبی پاک نے دعا کیتیاں اور نبی پاک دیاں دعاواں دے مستحق اسی بھی بن سکنے ہیں۔ میں کچھ عمل دساں گا کہ جنہ عملہ تو یہ بات واضح ہوئے گی کہ سونے نبی دیاں دعاواں دے مستحق اسی بھی بن سکتے ہیں، اج بھی بن سکنے ہیں۔ آئیے ذرا غور کر دے جانا،
سونے نبی دی دعا دی کی اہمیت ہے رب دا قرآن کہہ رہا ہے اللہ فرماندے نے وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ سونیا انہاں واسطے دعا کرو کیونکہ سونیا تہاڈیاں دعاواں جیڑیاں نے انہاں واسطے سکون دا باعث ہے انہاں واسطے رحمت دا باعث ہے سونیا تہاڈیاں دعاواں نو میں انہاں واسطے رحمت بنا دواں گا انہاں واسطے سکون دا ذریعہ بنا دواں گا اطمینان تے دل دے چین دا ذریعہ بنا دواں گا حضرات ذی وقار میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پھر صحابہ واسطے دعاواں کیتیاں نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا فرماندے نے اللہ ذوالجلال نے ہر نبی نو ایک دعا دیتی ہے جیڑی دعا او کرے تے اللہ ضرور قبول کرے گا تے اللہ دے سارے نبیاں نے او دعاواں دنیا تے منگ لیاں اور اللہ نے قبول بھی کر لیا کسے نے کوئی دعا منگی کسے نبی نے کوئی دعا منگی اللہ دے نبی فرماندے نے جیڑی دعا اللہ نے مینوں دتی ہے کہ سونیا منگ تو عطا میں کر دواں گا پر آقا فرماندے صحابہ میں او دعا دنیا تے نہیں کیتی حالانکہ میرے مصطفیٰ نو مشکلاں بھی بڑیاں آئیاں بڑیاں ضرورتاں پیش آئیاں لیکن میرے مصطفیٰ نے نہ او دعا اپنے واسطے منگی نہ او دعا اپنی اولاد واسطے منگی نہ او دعا میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے اپنی بیویاں واسطے منگی حالانکہ بڑے مشکلات کٹھن دور میرے آقا دے اتے آئے نے لیکن میرے محبوب نے وہ دعا سنبھال کے رکھی میرے نبی نے وہ دعا اپنے پیاریاں واسطے اپنے رشتہ داراں واسطے بھی نہیں منگی میرے آقا فرماتے نے وہ دعا میں سنبھال کے رکھی ہے قیامت دا دن ہوئے گا وہ دعا میں اپنی امت واسطے اپنے رب کو جا کے منگاں گا اللہ دے نبی نو کنا پیار ہے اپنی امت نال کنی محبت ہے اپنی امت نال امت نو بھی چاہیے سونے نبی دے طریقے تے عمل کرے سونے نبی دیاں دعواں نال پیار کرے سونے نبی دی حدیث نال پیار کرے نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ واسطے دعا کر رہے نے سیدنا حضرت عبداللہ بن عباس نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چچا دے بیٹے نے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت عبداللہ واسطے دعا کر رہے نے اے میرے اللہ اللہم اللہ میرے اس عبداللہ بن عباس نو اللہ حدیث دا حافظ بنا دے اللہ کتاب و سنت دا مفسر بنا دے حضرات ذی وقار مفسرین لکھ دینے کہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ چھوٹی جئی عمر دے اندر حافظ حدیث بن جاندے نے مفسر قرآن بن جاندے نے چھوٹی عمر دے اندر یعنی چھوٹے بچے نے نبی پاک دی دعا دی برکت نال بچپن دے اندر ہی اللہ نے عالم دین بنا دیتا محدث حدیث بنا دیتا مفسر قرآن بنا دیتا اور اسی طرح میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت معاویہ واسطے دعا کر دینے حدیث پاک دے اندر لکھے آئے میرے آقا فرماندے نے اللہم اجعلہ ہادیا مہدیا وہد بھی اے میرے اللہ میرے معاویہ نو ہدایت دکھان والا یعنی ہدایت دا رستہ دکھان والا بنا دے اور اللہ انہوں ہدایت یافتہ بنا دے اور معاویہ دے لوگاں نو بھی ہدایت عطا فرما دے حضرت معاویہ واسطے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ کو کنیاں دعاواں کر رہے نے حضرات میریاں تیریاں دعاواں رد ہو سکدیاں نے لیکن اللہ اپنے محبوب دیاں دعاواں نو کدے رد نہیں کرتا اللہ ذوالجلال والاکرام نے حضرت معاویہ نو پھر بڑی شان عطا کیتی بڑی عظمت عطا کیتی اللہ ذوالجلال والاکرام نے حضرت معاویہ نو کاتب وحی بنا دیتا آسمان تو وحی آندی حضرت معاویہ نوٹ کر دے لکھ دے اج جڑے لوگ حضرت معاویہ دے بارے غلط گلاں کردے نے اور حضرت معاویہ نو گالاں کردے نے اللہ ذوالجلال دی قسم اپنی آخرت اپنی عاقبت برباد کرن تو علاوہ اور کچھ نہیں کرتے کیونکہ جدے واسطے سونے نبی نے دعاواں کیتیاں تو وہ تے ہٹ کرے اعتراض کرے
تو اپنے ایمان دا بیڑا غرق کرنا ہے۔ اور بعض بندے حضرت معاویہ دا نام لیندے ہچکچاندے نے، نام لیندے ہی ڈردے نے۔ حضرت معاویہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا دعاواں دے مستحق بنے۔ اسی طرح میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت حسن واسطے، حضرت اسامہ بن زید واسطے دعاواں کر رہے نے۔ اللہ دے نبی فرماندے نے اللہم احبہما فانی احبہما، اللہ اسامہ بن زید دے نال اور اپنے نواسے حضرت حسن دے نال اللہ میں بڑی محبت کرنا۔ آسمان والے ربا تو بھی انہاں دے نال پیار فرما، انہاں دے نال محبت کر۔ یعنی میرے مصطفیٰ صحابہ واسطے دعا کر رہے نے، چھوٹیاں بچیاں واسطے دعا کر رہے نے۔ حضرت ذی وقار سانوں بھی دعاواں کرنیاں چاہیدیاں نے، اپنی اولاد واسطے دعاواں کرنیاں چاہیدیاں نے، اپنے شاگرداں واسطے دعاواں کرنیاں چاہیدیاں نے، چھوٹیاں بچیاں دے اچھے مستقبل واسطے، انہاں دی اچھی آخرت واسطے بھی دعاواں کرنیاں چاہیدیاں نے، کیونکہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سنت ہے۔ اسی طرح میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ واسطے دعاواں کیتیاں نے۔ اور جانتے ہو نا حضرت سعد بن ابی وقاص کون نے؟ حضرت سعد بن ابی وقاص مسلمان ہوئے، انہاں دی ماں جا کے دھوپے بہ جاندی ہے تے کہن لگی سعد جب تک تو واپس نہیں آئے گا، یعنی یہ نواں دین نہیں چھڑے گا، میں انی دیر تک کھانا بھی کچھ نہیں پینا بھی کچھ نہیں تے میں دھوپے بہ کے ہی مر جانا ہے۔ لوگ تینوں ماں دا قاتل کہن گے، تیری معاشرے دے اندر عزت ٹکے دی نہیں رہنی، لوگ تینوں ماں دا مجرم کہن گے۔ حضرت سعد نبی پاک دے کول جاندے نے، عرض کردے نے سونے اے معاملہ بن گیا ہے، تسی جان دیو میں اپنی ماں نال بڑی محبت کرنا وا، لیکن سونے میری ماں نے ضد پھڑ لئی ہے کہ تو سونے مصطفیٰ نو چھڈ دے، اللہ دی توحید نو چھڈ دے، وگرنہ میں دھوپے بہ کے بھکھی پیاسی مر جاواں گی تے تو ماں دا قاتل بن جائے گا۔ تے میرے آقا فرماندے نے ماں دا ادب اپنی جگہ، ماں دا احترام اپنی جگہ، لیکن اگر ماں تینوں اللہ رسول والوں روک دیے ایک گل انہاں دی نہیں مننی، باقی ساریاں مننیاں نے۔ تے سیدنا حضرت سعد بن وقاص اپنی ماں دے کول جاندے نے تے پتہ کی آندے نے؟ آندے نے اے میری پیاری ماں، اگر تیرے ورگیاں ہزاراں ماواں ہون تے میں ایک ایک کر کے اللہ دے نبی دی محبت تو قربان کر دواں۔ تے آندے نے سعد کیا سن مانی میری، جے تو لاکھ واری مر جا، ایک واری کہہ رہی ہے کہ میں مر جاواں گی تو ماں دا قاتل بن جاویں گا، لیکن میں نبی پاک دی محبت وچ بات کہہ رہا ہاں۔ سعد کیا سن مانی میری، جے تو لاکھ واری مر جاویں پھر لاکھ وری تو زندہ ہوویں، پر مینوں کلمہ ہی پڑھ دیاں پاویں۔ اینا ایمان مضبوط ہے، ماں دی محبت سنے نبی دی محبت تو قربان کر دیتی تے میرے آقا پھر اینا واسطے دعا کر دینے۔ آقا فرمان دینے اللہم اشدد رمیتا ہو و عجب دعوتا ہو۔ میرے آقا دعا کر دینے اللہ سعد بن ابی وقاص نو تیر اندازی دا ہنر عطا کر دے، سعد بن ابی وقاص نو تیر انداز بنا دے، یعنی تیر چلان وچ ماہر بنا دے، ماہر بنا دے تے سعد بن ابی وقاص دیاں دعاواں نو قبول فرما لے۔ نبی پاک نے دعا کیتی تے حضرت سعد بن ابی وقاص مستجاب دعا بن جاندے نے، جیڑی بھی دعا کر دے اللہ قبول فرما لیندے نے۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ حضرات کتے جنگ کرن واسطے جا رہے نے، رستے دے اندر دریا جاندا ہے تے حضرت سعد بن ابی وقاص اپنے ساتھیاں نو کہن لگے انہاں چلدیاں دریاواں دے اندر گھوڑے دوڑا دیو۔ انہاں نے گھوڑے جڑے نے او دوڑا دیتے نے۔ اللہ ذوالجلال نے سمندر دے اندر انہاں سپاہیاں واسطے انہاں مجاہداں واسطے رستے بنا دیتے نے۔
पानी दे अंदर घोड़े दौड़ा दिते। ते हजरत साद आंदे ने अगर तुहाडी कोई चीज समुंदर विच गिर जाए तो मेरे कोलों ले लिया जे। यानी रब ते भरोसा इन्ना है, तवक्कल इन्ना है, अगर तुहाडी चीज कोई समुंदर विच गिर जाए मेरे कोलों आके सवाल करे आजे। एक सहाबी ने तजर्बा करने वास्ते जान बुझ के एक मिट्टी दा प्याला पानी विच सुट दिता है, दरिया विच सुट दिता है। हजरत साद बिन अबी वकास रजी अल्लाह तआला अन्हु नु कहन लगा मेरा प्याला पानी अंदर गिर गया है, दरिया अंदर गिर गया है। हजरत साद बिन अबी वकास ने 2 नफल पढ़े ने, अल्लाह को दुआ कीती है अल्लाह इस पानी नू कह दे, इस समुंदर ते दरिया नू कह दे मेरे परवाने दा, मेरे मुजाहिद दा प्याला मैनू वापस कर दवे। अल्लाह जुल जलाल दी अजमत नू गवाह बना के आना मेरे नबी दियां दुआवां दा ए समर मिलिया है कि हजरत साद ने दुआ कीती है ते इस समुंदर ने ओ प्याला मिट्टी दा कढ़ के ते बाहर किनारे ते रख दिता है। किसी ने फड़िया नहीं, तलाश नहीं किया, बल्कि समुंदर ने खुद वो प्याला वापस कर दिता। यानी हजरत साद नू अल्लाह जुल जलाले वल इकराम ने मुस्तजाब दुआ बनाया सोने नबी दी दुआ दी बरकत नाल। इसे तरह मेरे पाक पैगंबर इस्लाम जो मदीने आए ने ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नू लोग तोहफे दे रहे ने, लोग गिफ्ट दे रहे ने। जो मक्कियों हिजरत करके सोने आका मदीने गए, मदीने दे लोग वालेहाना मुहब्बत करने वाले, प्यार करने वाले सोने नबी नू गिफ्ट ते तोहफे दे रहे ने, हदिये पेश कर रहे ने। सोने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आप दी खाला आई है जिन्हां दा नाम हजरत उम्मे सुलैम है। इंज करके छोटा जिहा बेटा फड़े आए ते सोने नबी दी खिदमत विच लिया के पेश कर देता है। कहन लगियां सोनिया मेरे कोल दुनिया दा माल नहीं, आ मेरा लाल है, तुसी लोगां दा माल कबूल कीता है, मेरा लाल कबूल कर लो, मेरा लाल कबूल करो। सोनिया मैं अपना बेटा तुहानू गिफ्ट करनी आ, ये तुहाडियां खिदमतां करेगा। सोनिया महबूबा ये तुहाडी नौकरी करेगा, गुलामी करेगा। हजरत अज़ी वकार हजरत अनस बिन मालिक ने, यानी हजरत अनस बिन मालिक ने उम्मे सुलैम दा बेटा अनस बिन मालिक ने 10 साल मेरे पैगंबर दियां जुतियां चुकियां, 10 साल नौकरियां कीतियां ने, एक मिनट भी नबी पाक तो दाएं बाएं नहीं होए, बल्कि हर वक्त खिदमत वास्ते हाजिर ने। और नबी पाक दा अखलाक इन्हां ने बयान किया है। कहने लगे मैं 10 साल सोने नबी दियां नौकरियां कीतियां, इन्हां 10 सालां विच मेरे कोलों गलतियां भी होइयां, गफलतां भी होइयां, सुस्तियां भी होइयां, लेकिन सोने नबी ने मैनू इन्हां 10 सालां विच एक मरतबा उफ तक भी नहीं आखिया। असीं ते अपने नौकर दा गुलाम दा जीना हराम कर देने, असीं आने साह भी लेना ते साडी मर्जी नाल। लेकिन मैं कुर्बान जावा कायनात दे इमाम ने 10 सालां विच एक मरतबा भी हजरत अनस नू उफ तक भी नहीं आखिया। ये सोने नबी दी सीरत ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम हजरत अनस बिन मालिक तो खुश हो के सोने नबी ने हजरत अनस वास्ते भी दुआ कर दी है। ते पता की आंदे ने अल्लाहुम्मा अक्सिर मालहू व वलदहू व बारिक लहू फीमा आतैतहू। ऐ मेरे अल्लाह मेरे अनस बिन मालिक नू कसरत नाल माल अता कर दे, दुनिया दा सीमो ज़रा अता कर दे। ते अल्लाह मेरे अनस बिन मालिक नू कसरत नाल औलाद अता कर दे, यानी ज्यादा औलाद अता कर दे। वा बारिक लहू फीमा आतैतहू। ते सोनिया जेड़ी चीज तू मेरे अनस नू अता करे अल्लाह ओदे विच बरकतां भी अता कर दे, अल्लाह ओदे विच रहमतां भी अता कर दे। ते सैयदना हजरत अनस बिन मालिक रजी अल्लाह तआला अन्हु दी बसरे दे अंदर कुछ जमीन है, उस जमीन दे अंदर जाके हजरत अनस बिन मालिक ने दुआ की है। अल्लाह जुल जलाल ने आसमान तो बारिश नाज़िल की है। ते हजरत अनस बिन मालिक आंदे ने लोगां दे बाग जेड़े ने वो साल विच एक मरतबा फल देंदे ने, ते मेरा बाग साल अंदर 2 मरतबा फल देंदा है। ते उमर किन्नी है? हजरत अनस बिन मालिक दी उमर 120 साल।
تے حضرت انس بن مالک نو اللہ ذل جلال نے اولاد کنی عطا کیتی ہے؟ 120 بچے اللہ نے عطا کیتے۔ اللہ نے مال بھی بڑا عطا کر دیتا، اللہ نے اولاد بھی بہت زیادہ عطا کر دیتی تے اللہ ذل جلال والاکرام نے حضرت انس بن مالک دی صحت والی ایمان والی عمر بھی لمبی کر دیتی۔ اے سونے نبی دیاں دعاواں دی برکت ہے۔ آئیے ذرا غور کر دے جانا، اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بدر والیاں واسطے دعا کیتی ہے۔ بدر دے مجاہدین جڑے نے بدر وچ لڑن واسطے جاندے نے، میں قربان جاواں صحابہ دی عظمت تو، صحابہ دی عزت تو لکھ جان قربان کر داواں، جنگ لڑن واسطے جا رہے نے، کسے دے کول تلوار ہے وے، کسے دے کول تلوار ہے ہی کوئی نہیں، کسے دے کول اگر تلوار موجود ہے تے دشمن دا وار روکن واسطے زرہ موجود کوئی نہیں، حضرات کسے دے کول پیراں وچ پان واسطے جتی بھی موجود کوئی نہیں، کسے دے کول سواری بھی موجود کوئی نہیں، تے کئی بیچارے کئیاں دناں تو بھکھے پیاسے ہی سونے نبی دے نال سفر کر دے میدان بدر وچ پہنچ گئے نے، تے جدوں میرے آقا نے انہاں دی حالت ویکھی ہے تے میرے نبی نو انہاں تے ترس آ گیا ہے، تے میرے آقا رب کولوں دعا کردے نے، اللہ سونیا اے میرے پروانے میرے ایک اشارے تے اپنی جان دی پرواہ نہ کردیاں ہویا بھی میدان جنگ وچ آ گئے نے، تے سونیا اللہ میں تیرا نبی دعا کرنا وا، اللہم انہم حفاظ فاحملہم، اللہم انہم عرۃ فاکسوہم، اللہم انہم جیاء فاشبعہم۔ میرے آقا دعا کردے نے عرشاں والے یا ربا انہاں دے وچوں اکثر ننگے پاؤں آئے نے، تے انہاں دے وچوں اکثر ایسے نے جنہاں کول سواریاں بھی کوئی نہیں، اللہ سونیا انہاں وچوں اکثر ایسے نے جنہاں نے اپنے جسم دے اتے لباس بھی پھٹیا پرانا پایا ہویا ہے، تے عرشاں والے یا ربا میں تیرا نبی تیرے کولوں دعا کرنا وا اللہ انہاں نو فتح بھی عطا کر دے، تے میرے یا ربا انہاں نو مال غنیمت بھی عطا کر دے، انہاں دیاں غربتاں بھی دور کر دے۔ میرے آقا نے انہاں واسطے دعا کیتی ہے۔ حضرات اللہ ذوالجلال والاکرام نے 313 دی جماعت نو ہزاراں دے لشکر دے اتے کامیابی عطا کیتی ہے، تے اللہ ذوالجلال والاکرام نے بہت سارا مال غنیمت بھی عطا کر دیتا ہے۔ حضرات میرے آقا دی دعا دی برکت نال جدوں میدان بدر وچوں صحابہ واپس آ رہے نے، ہر ایک صحابی دے کول کسے دے کول ایک اونٹ مال دا لدیا ہویا، کسے دے کول دو اونٹ نے، یعنی نبی پاک دی دعا دی برکت نال صحابہ نو اللہ ذوالجلال نے کامیابیاں بھی عطا کر دتیاں، پیراں وچ پان واسطے جتیاں بھی عطا کر دتیاں، اللہ ذوالجلال والاکرام نے کھانا بھی عطا کر دیتا، تے اللہ نے سونے نبی دی برکت دی دعا دی برکت دی وجہ تو انہاں نو سواریاں بھی عطا کر دتیاں۔ سونے نبی دی دعا دا اثر کنا ہویا کہ جڑے غریب گئے سی اللہ نے امیر کر دیتا، غنی کر دیتا۔ اسی طرح میں بیان کردہ جاواں سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ واسطے بھی میرے مصطفیٰ نے دعاواں کیتیاں۔ جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بہت ساریاں حدیثاں دے راوی نے، بہت ساریاں حدیثاں انہاں نے روایت کیتیاں نے، کیونکہ انہاں دا وقت میرے مصطفیٰ دے نال بہت زیادہ گزرے آئے، نبی پاک دی رفاقت بہت زیادہ ملی ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اپنے گھر وچ جاندے نے تے ماں انہاں دی جڑی ہے اجے مسلمان کوئی نہیں ہوئے، اسی تے بڑے اسلام نو بڑا آسان دین سمجھ لیا ہے، اسی تے دین نو مذاق بنا دیا ہے، اسی آپ بھی مسلمان، باپ بھی مسلمان، دادا بھی مسلمان، پردادا بھی مسلمان، اور جس بندے نے کوئی چیز محنت کر کے بنائی ہوئے، جدوں لوگ انڈیا تو پاکستان آئے اتنے زمیناں دے اندر انہاں نے اپنے کئیاں دے نال ہتھاں دے نال کلہاڑیاں دے نال بڑے بڑے درخت پٹے تے زمیناں نو آباد کیتا۔ انہاں زمیناں دی قدر انہاں بزرگاں کو جا کے پوچھو،
ਜਿਸ ਬੰਦੇ ਨੇ ਮਿਹਨਤ ਕਰਕੇ ਕੋਈ ਚੀਜ਼ ਹਾਸਲ ਕੀਤੀ ਹੋਏ ਕਦਰ ਉਹਨੂੰ ਹੁੰਦੀ ਹੈ। ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਅਗਰ ਆਪ ਮੁਸਲਮਾਨ ਹੋਏ ਨੇ, ਬਾਪ ਮੁਸਲਮਾਨ ਕੋਈ ਨਹੀਂ, ਮਾਂ ਮੁਸਲਮਾਨ ਕੋਈ ਨਹੀਂ, ਭਰਾ ਮੁਸਲਮਾਨ ਕੋਈ ਨਹੀਂ। ਬਾਜ਼ ਸਹਾਬਾ ਨੂੰ ਇਸਲਾਮ ਕਬੂਲ ਕਰਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਹਜ਼ਰਤ ਅਜ਼ੀ ਵਕਾਰ ਬਗੈਰ ਜੁੱਤੀ ਤੋਂ, ਬਗੈਰ ਕੱਪੜਿਆਂ ਤੋਂ ਘਰੋਂ ਬਾਹਰ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ ਕਿ ਤੂੰ ਇਸਲਾਮ ਕਿਉਂ ਕਬੂਲ ਕੀਤਾ। ਇਹਨਾਂ ਨੇ ਇਸਲਾਮ ਦੀ ਕਦਰ ਕੀਤੀ ਹੈ। हजरत अबू हुरैरा आप ते मुसलमान हो गए लेकिन मां मुसलमान नहीं, ते मां नबी पाक दे खिलाफ गल्लां कर दी है, ते हजरत अबू हुरैरा कोलों बर्दाश्त नहीं हुंदियां, क्योंकि मुहब्बत बड़ी है, प्यार बड़ा है। महबूब दे बारे कोई बंदा गलत गल करे ते बंदे कोल बर्दाश्त नहीं हुंदी। हजरत अबू हुरैरा नबी पाक दे कोल गए, सोनिया है ते मेरी मां है ते बड़ी मुकाम वाली है, बड़ी इज्जत की जगह है, पर सोने वो तुहाडे खिलाफ गल्लां करदी है ते मेरे कोलों बर्दाश्त नहीं हुंदा। सोने मेरी मां वास्ते ही दुआ कर दे, अल्लाह नूं हदायत ही अता कर देवे। ते जग्गां दे पीर ने हाथ चुक लेने ते मेरे आका फरमांदे ने, अल्लाहुम्मा हदी उम्मी अबी हुरैरा, अल्लाह अबू हुरैरा दी मां नूं हदायत अता कर दे। इधरों मेरे मुस्तफा ने हाथ चुक लेने ते जनाबे अबू हुरैरा कहंदे ने, मैं सोचिया वेखा ते सही, मैं पहला अपने घर जाना वा या सोने नबी दी दुआ पहला आसमान दियां बुलंदियां चीरदी होई रब दे अरश तक पहुंचदी है। दौड़ ला लई, गलियां दे विचों दौड़दे होए जा रहे ने, दौड़दे होए जा रहे ने, जाके दरवाजा खटखटाया। अगे जदों भी दरवाजा खटखटांदे मां गुस्से नाल गालियां कढदी, गुस्से नाल बुरा बोलदी, लेकिन अज मां कहंदी है, बेटा ठहर जा, मैं गुसल पई करनी आ, मैं गुसल करके दरवाजा खोलनी आ। ते जनाबे हजरत अबू हुरैरा ठहर जांदे ने। हजरत अज़ी वकार मां ने दरवाजा खोले आए ते मां कहंदी है, वे मेरे प्यारे बेटिया, जिस नबी नूं तू अपना रहबर ते रहनुमा मन्निया है, मैं भी ओनू अपना पीरो मुर्शद मन लिया है। ते जिस रब नूं तू वहदहू ला शरीक मन्निया है, उस रब नूं भी मैं अपना मबूद मन लिया है, वहदहू ला शरीक मन लिया है। हजरत अज़ी वकार हजरत अबू हुरैरा फरमांदे ने, मैं समझ गया कि मेरे घर आउण तो पहला सोने नबी दियां दुआवां आसमान चीर दियां होइयां, रब दी बारगाह विच पहुंच भी गईयां ने ते अल्लाह ने कबूल भी फरमा लईयां ने। सोने नबी दियां दुआवां दी बड़ी फजीलत है, बड़ी बरकत है। गाली कड्ढण वाली मां जनाबे अबू हुरैरा दी मां नबी पाक दी दुआ नाल मुसलमान बन जाती। ते हजरत अबू हुरैरा वास्ते भी नबी पाक ने दुआ कीतियां। हजरत अबू हुरैरा एक सफर दे मुस्तफा दे नाल जा रहे ने ते जनाबे अबू हुरैरा दे कोल उन्हां दे तोशादान दे अंदर 21 खजूरां ने ते सहाबा नूं भुख बड़ी लगी है, सफर दे थके टुटे आए ने ते मेरे आका फरमांदे ने, अगर किसी को थोड़ियां जियां खजूरां मौजूद ने ते मैनूं ले आके दो। हजरत अबू हुरैरा कहन लगे, सोनिया मेरे कोल 21 खजूरां मौजूद ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, इत्थे जमीन ते कपड़ा बिछा दे, उस कपड़े दे उत्ते ओ 21 खजूरां ढेर कर दे। मेरे मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम ने दुआ कीती है, आप दी दुआ दी बरकत नाल उन्हां खजूरां विच इन्नी बरकत पै जांदी है, इन्नी बरकत पै जांदी है। हजारां दा लश्कर ये खजूरां खा गए ने। आका फरमांदे ने, एक 100 बंदे नूं लैके आ या 10 बंदियां नूं लैके आ, खजूरां खांदे जाण। हजरात हजारां दा लश्कर ओ 21 खजूरां खाण वास्ते आया, सारे ही रज के खजूरां खा लेंदे ने, लेकिन उन्हां 21 खजूरां दे विचों 21 दियां 20 भी नहीं होईयां। अल्लाह ने इन्नी बरकत पैदा कर दिती। ते हजरत अबू हुरैरा कहन लगे, सोनिया मैनू भी दे दिओ। मेरे आका फरमांदे ने, ऐ अपनियां 21 खजूरां गिन के चुक लै ते इनू अपने तोशादान विच पा लै। ते हजरत अबू हुरैरा कहन लगे, सोनिया मैं 21 खजूरां वापस कर लेना वा, लेकिन सोनिया महबूबा बरकत दी दुआ तुसीं कर दिओ। सोने नबी ने तोशादान विच जड़ियां 21
21 खजूरां ने उन्हां वास्ते बरकत दी दुआ कर दिती है। हजरत अबू हुरैरा कहंदे ने ओ खजूरां मैं 27 साल खादियां ने। नबी पाक ने फरमाया ढेर ना करी, इनू उल्टा ना करी, विचों कट कट के खांदा रही, बरकत इन्नी पै गई है सारी जिंदगी भी खांदा रहे, मुकरियां नहीं, क्योंकि सोने नबी ने बरकत दी दुआ की है। हजरत अबू हुरैरा कहने लगे मैं 27 साल वो खजूरा कट कट के खांदा रहा, इन्हां 27 सालों के अंदर मैं इस तोशा दान दे विचों खजूरा कट के 200 मण खजूरा अल्लाह दे राह विच सदका भी कर दित्तियां, लेकिन इहदे विचों एक खजूर भी कम नहीं हुई। सोने नबी दी दुआ दी बरकत नाल 21 दियां 20 भी नहीं होईयां, 200 मण खजूरा सदका कीतियां। ते जनाबे अबू हुरैरा फरमांदे ने एक दिन मेरे को तोशा दान गुम हो गया ते मैं रो रहा। किसी ने आके पूछा अबू हुरैरा गल की है, क्यों रोई जा रहा बच्चियां वर्गू? ते जनाबे अबू हुरैरा फरमांदे ने मेरा तोशा दान गुम हो गया है। कहने वाला कहता है तोशा दान और भी मिल जाएगा। हजरत अबू हुरैरा फरमांदे ने ओदे विच 21 खजूरां सन। कहने वाला कहता है 21 खजूरां भी होर मिल जाणगियां। हजरत अबू हुरैरा फरमांदे ने तोशा दान भी होर मिल जाएगा, 21 खजूरां भी होर मिल जाणगियां, पर मैनू दस ओदे विच सोने नबी दियां दुआवां कित्थों लैके आवांगा? हजरत अबू हुरैरा कहने लगे मैनू 3 चीज़ों का दुख जिंदगी अंदर बहुत ज्यादा होया। पहले नंबर ते जदों मेरे को तोशा दान गुम होया मैनू बहुत ज्यादा दुख होया, बहुत ज्यादा मैनू रोना आया। दूसरे नंबर ते जनाबे हजरत अबू हुरैरा फरमांदे ने जदों जनाबे मुहम्मदुर रसूल सल्लम दी वफात हुई मैनू उदों भी बड़ा दुख होया, बड़ा गम पहुंचया, उदों भी मैं बड़ा रोया। ते तीसरे नंबर ते जदों हजरत उस्मान नू शहीद किया, हजरत उस्मान दी दर्दनाक शहादत के उत्ते भी मैनू बड़ा दुख होया, मैनू बड़ा रोना आया। मैं कुर्बान जावां किन्ने किस्मतां वाले हो लोग, किन्ने नसीबां वाले हो लोग जिन्हां नू सोने मुस्तफा दियां दुआवां मिलियां। हुण सवाल यह पैदा हुंदा है, तुसीं कहोगे मौलाना साहब उन्हां नू दुआवां मिल गईयां, सानू किवें मिलणगीयां? आइए गौर करते जाना। मैं मुख्तसर वक़्त दे अंदर 3 अमल दसने ने। मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दुआवां कीतियां ने साडे वास्ते भी, असीं भी सोने नबी दियां दुआवां लै सकने आ। आका फरमांदे ने जेड़ा बंदा उमरा करन तो बाद क़यामत तक दे आउण वाले लोगां वास्ते दुआ कीती है, आका फरमांदे ने जेड़ा बंदा उमरा करन तो बाद सिर दे वाल मुंडवा लैंदा है, आका फरमांदे ने अल्लाह तू ओदे उत्ते अपनियां रहमतां दा नुज़ूल फरमा दे। अल्लाहुम्मा रहमिल मुहल्लकीन, अल्लाह सिर मंडवान वालियां वास्ते अल्लाह उन्हां वास्ते रहमत दे दरवाजे खोल दे, उन्हां दे उत्ते अपनी रहमत कर दे। एक सहाबी कहने लगा सोहणिया जेड़ा बंदा सिर दे वाल कतरांदा है ओदे वास्ते मेरे आका फिर मरवांदे ने, जेड़ा सिर दे वाल मंडवांदा है अल्लाह ओदे ते रहमत कर दे। ओ फिर कहने लगा सोहणिया जेड़ा कतरा लैंदा है मेरे आका फरमांदे ने अल्लाह जेड़ा सिर दे वाल मंडवांदा है ओदे उत्ते अपनी रहमतां दा नज़ूल कर दे। 3 मरतबा मेरे मुस्तफा ने सिर दे वाल मंडवाण वालियां वास्ते दुआ की ते चौथे नंबर ते मेरे आका ने फिर सिर दे वाल कतराण वालियां वास्ते दुआ कर दी। यानी बेहतर एवे उमरा करन तो बाद हज दे सारे रुकन अदा करन तो बाद बंदा सिर दे वाल मंडवा लवे। जेड़ा बंदा उमरा करन तो बाद सिर दे वाल मंडवांदा है वो समझ लवे कि अल्लाह दे नबी दी दुआ मैनू लग गई है, क्योंकि सोने नबी ने अज तो 1400 साल 1500 साल पहला दुआ की थी। अल्लाह क़यामत दियां कंधां तक जेड़ा बंदा उमरा करन तो बाद सिर दे वाल मंडवा लैंदा है, मैं तेरा नबी दुआ करना अल्लाह तू ओदे ते अपनी रहमत कर दे। इसे तरह मेरे आका फरमांदे ने जेड़ा बंदा सौदा खरीदन दे वक़्त और सौदा बेचन दे वक़्त नरमी करदा है, अगर कोई बंदा सौदा लै गया पैसे नहीं तो उन्हें वक़्त मोहलत दे दी, वक़्त दे दिता, नरमी करता है, यानी अपना हक लैन दे वक़्त भी नरमी करता है। और जो बेचता है उदों भी नीयत ये नहीं कि सारा मुनाफा मैं ही इकट्ठा कर लवां, इन्नी कीमत मंगदा, बल्कि नरमी करता है और सोचता है कि इनू भी कोई मुनाफा मिले।
ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਮੈਂ ਦੇ ਰਿਹਾ ਮੈਨੂੰ ਮੁਨਾਫਾ ਮਿਲਿਆ, ਇਹਨੂੰ ਵੀ ਕੋਈ ਮੁਨਾਫਾ ਮਿਲੇ, ਇਸ ਹਿਸਾਬ ਨਾਲ ਨਰਮੀ ਦੇ ਨਾਲ ਚੀਜ਼ ਵੇਚਦਾ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਚੀਜ਼ ਵੇਚਣ ਵਾਲਾ ਔਰ ਚੀਜ਼ ਖਰੀਦਣ ਵਾਲਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਨਰਮੀ ਕਰਦਾ ਹੈ, ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਮੈਂ ਤੇਰਾ ਨਬੀ ਦੁਆ ਕਰਨਾ ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ ਦੇ ਉੱਤੇ ਆਪਣੀਆਂ ਰਹਿਮਤਾਂ ਦਾ ਨਜ਼ੂਲ ਕਰ ਦੇ। اور میرے آقا فرماندے نے جڑا بندہ عصر دی نماز تو پہلا 4 رکعتاں ادا کردا ہے، 4 رکعتاں سنتاں ادا کردا ہے عصر دی نماز تو پہلا۔ اج بھی کچھ بزرگ ساڈے موجود نے جڑے عصر تو پہلا بھی 4 سنتاں پڑھدے نے، وگرنہ ساڈے معاشرے دے اندر اے حال ہے کہ فرض ادا کرنا مشکل نے۔ بندہ اگر مزور ہے نا، اللہ سارے نوں مزوری والی زندگی تو محفوظ فرمائے۔ اگر مزور بھی ہے، خدا نہ خواستہ کوئی مسئلہ بن گیا، 4 پائی تے بہ کے دنیا دے سارے کام کرتا ہے، لیکن اللہ نے صحت تندرستی دیتی ہے، اس دے باوجود نماز پڑھنے واسطے نہیں آتا۔ دنیا دے کام مزوری انہوں نے کری جا رہا، لیکن نماز صحت مند ہون دے باوجود، تندرست ہون دے باوجود بھی ادا نہیں کرتا۔ میں گل کر رہا کہ جڑا بندہ 4 رکعتاں پہلے ادا کرتا ہے، اللہ دے نبی نے وہ واسطے بھی رحمت دی دعا کیتی ہے، اور پھر ایک جوڑے واسطے بھی اللہ دے نبی نے رحمت دی دعا کیتی۔ آقا فرمانے اللہ جڑا بندہ رات نو سوندا ہے تے تہجد دے ٹائم اپنی بیوی نو اٹھاندا ہے کہ میں تہجد پڑھن لگا تو بھی اٹھ جا، اگر وہ اٹھدی نہیں تے او دے منہ دے اوتے پانی دے چھٹے ماردا ہے، وہ اٹھ کے تہجد دی نماز پڑھ دی ہے، بیوی اٹھ دی ہے، خاوند نہیں اٹھدا تے بیوی اپنے خاوند نو اٹھان دی ہے کہ اٹھ کے تہجد دی نماز ادا کر لے، اگر نہیں اٹھدا تے او دے منہ دے پانی دے چھٹے مار دی۔ فرمایا اللہ میں اس جوڑے واسطے تیرے کو سوال کرنا، اللہ اس جوڑے دے اوتے اپنی رحمتاں دا نزول فرما دے۔ اللہ کو دعا ہے کہ اللہ تعالیٰ سانو نبی پاک دیاں اے دعاواں لین دی توفیق عطا فرمائے، اچھی آمین کہہ دو۔ سانو بھی دعاواں مل سکدیاں نے، اے عمل کریے تے سونے نبی دیاں دعاواں دے مستحق اسی بھی بن سکنے ہاں۔ نبی پاک فرمانے اللہ جڑا بندہ میری حدیث سنے انہوں یاد کرے پھر اگے بیان کرے۔ کوئی حدیث چھوٹی تو چھوٹی حدیث عربی نہیں ہوندی، پنجابی چ بیان کر دے۔ فرمایا سونے ربا جڑا بندہ میری کوئی حدیث سنے پھر انہوں یاد کرے پھر اگے من و ان بیان کر دوے، جو میں سنیے اس طرح بیان کر دوے، اللہ میں تیرا نبی دعا کرنا قیامت دیاں کندھاں تک اس بندے دا چہرہ تر و تازہ فرما دے۔ وہ قبر وچ بھی جائے گا تے اللہ او دا چہرہ تر و تازہ ہی رکھے گا جڑا سونے نبی دی حدیث نو بیان کردا ہے۔ اللہ کو دعا ہے کہ اللہ تعالیٰ عمل کرن دی توفیق